مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. فرعون تعلیمی ادارے نو اس واسطے اپنے قبضے کردا ہے کہ ایدے وچوں تیار ہو کے ہی تے میرے ٹٹو بنن گے تے انہاں ٹٹواں نے میرا کام سارا چلاونا ہے. میں جو آکھاں خدا واں تے انہاں مننا دے تاں ہے. اللہ اکبر. مکتب از تدبیر او گیرد نظام. مکتب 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 تعلیم گاہ کو کہتے ہیں. وہ دی پہلی نظر ہی تعلیم تے ہوندی ہے فرعون دی. وہ دا نظام اپنے ہاتھ وچ کردا ہے. کیوں تابکہ میں خواجہ اندیشد غلام تاکہ اس مکتب وچ غلام تے لونڈے تیار ہون. پھر انہاں لونڈیاں نو جویں آکھیا جاوے اوویں کرن. فرعون دی مرضی دے عین مطابق غلام چلے. فرعون تعلیمی ادارے نو اس واسطے اپنے قبضے کردا ہے کہ ایدے وچوں تیار ہو کے ہی تے میرے ٹٹو بنن گے تے انہاں ٹٹواں نے میرا کام سارا چلاونا ہے. میں جو آکھاں خدا واں تے انہاں مننا دے تاں ہے. جے کسے ہور دے سبق پڑھے ہون گے تے مینوں کیویں منن گے؟ جنوں آکھدے نے گلا تو گھونٹ دیا اہل مدرسہ نے تیرا. گلا تو گھونٹ دیا اہل مدرسہ نے تیرا. کہاں سے آئے صدا لا الہ الا اللہ. شیخ ملت سے دل نشین بر مراد او کند تدبیر دی. فرماندا ہے دوجی نشانی تینو فرعوناں دی اے دسنا. فرعون دے دور دے ملا پیر اقبال فرما دے فرعون دے دور دے ملا دے پیر مجدد تے بن بیٹھن گے لیکن جدوں بھی گل کرن گے او فرعون نو راضی تے خوش کرن دی کرن گے. فرعون نو ناراض کرن دی گل کدی نہیں کرن گے. وہ جنی تجدید کرن گے مجدد صاحب کو ادھر بیٹھا ہونا ہے, کو ادھر بیٹھا ہونا ہے, کو ادھر بیٹھا ہونا ہے. جنی بھی تجدید ہوئے گی پر مراد وہ فرعوناں دی مراد دے مطابق ہونی ہے. لکھ لعنت ہو جائے مجدداں دے جڑے فرعون دی مراد دے مطابق دین بدل دے جان. اور نبیاں دے وارث فرعوناں دے نال دین نہیں مروڑ دے, وہ تے دین حق نال فرعوناں نو مروڑ چھڈ دے. بے نصیب آمد دے اولاد غیور جاں بطن چون مردہ درخواہ کے گو فرماندہ اگلی نشانی ہے فرعون دے دور دے جڑے بھی لوگ ہوندے نے وہ بہتے انج بن جاندے نے انہاں دی اولاد بے غیرت جمدی غیرت خالی ماں بہن تھی دی غیرت نہیں رکھن گے. انج لگے گا جی میں قبر کے اندر مردہ پیا ہے, جی میں مردے نو فکر نہیں ہوندی ایویں اونوں بھی فکر نہیں ہونی. جے اولاد بے غیرت پیدا ہو رہی ہوئے سمجھ لو فرعون اتے حاکم ہے. پھر وہی دعا منگی جڑی حضرت موسیٰ نے منگی.
ساڈے اگے انگریزی چمونے کی کھلون ہے انگریزی چمونے سانو اللہ پاک نے او دے حکم دے پابند ہاں سانو بیان دا حکم ہے وہ کر رہے ہیں. ساتھیو سبسکرائب شیئر اور لائک ضرور کیجیے گا. جزاک اللہ خیر.